دائم پار جہاز حسینیاں دے، بیڑے رڑھے تے غرق یزیدیاں دے۔ شاہنامہ کربلا، باعث تصنیف شاہنامہ کربلا۔ کوئی طاقت غالب جس درد ازلی میرے پہلو دے وچ لکا رکھیا، حیرت کدہ افکار دے وچ مینوں ساقی رکھیا، پر نشہ پلا رکھیا۔ کدی لے گیا پکڑ اسمان اتے، کدی چک زمین تے لیا رکھیا۔ پردہ پوش سرمست کوئی آہا، جس نے ساری رات جگا جگا رکھیا۔ بھر بھر دے دے پیمانے تے پیمانہ، مینوں اپنا دیوانہ بنا رکھیا۔ کدی گل گلنگڑی پا رکھیا، کدی پچھاں ہٹا ہٹا رکھیا۔ کتنی وار میں لگا ساں ہون پرزے، دست غیب بچا بچا رکھیا۔ اوس لکھ لکا لئے عیب میرے، میں نہیں اوس دا ککھ لکا رکھیا۔ حیرت زا کرشمیاں وچ گزری، کدی سٹ دتا، کدی چا رکھیا۔ کدی کھچ لئی روح وجود وچوں، کر کے کدی وجود جدا رکھیا۔ کدی سٹیا وٹیاں گھٹیاں وچ، کدی شیشیوں ودھ چمکا رکھیا۔ کدی مار کے تیغ رخساریاں دی، دام زلف وچ کدی اڑا رکھیا۔ کدی مار سٹاں گیا سٹ کھوئے، کدی مصر دے تخت بٹھا رکھیا۔ کدی سٹیا بلدیاں آتشاں وچ، کدی چھری دے ہیٹھ لیا رکھیا۔ کدی رڑھے مڑھے کیتا غرق مینوں، کدی کشتیاں تے ناخدا رکھیا۔ کدی لکھ بلایا تے بولیا نہ، کدی آپے ہی شور مچا رکھیا۔ حاذق دتی دوا پر وچ اوہدے رکھیا، درد اوہ بھی لادوا رکھیا۔ میں ہن کرن لگا اپنا آپ ظاہر، ہوئیاں مدتاں ویس وٹا رکھیا۔ گل کردیاں بھی جاسن گل پتھر، جیہڑی گل ترسا ترسا رکھیا۔ موجاں ماردا روے گا حشر توڑی، قدرت قلم وچ خونی دریا رکھیا۔ کتنی وار کوہ طور تے ہو پٹھا، ڈھہن لگا پر دستے لکا رکھیا۔ طائر باغ لاہوت دا ہا ساخر، یاد اصل اپنا جا بجا رکھیا۔ کدی تحت الثریٰ دے سیر کیتے، کدی آشیاں وچ فضا رکھیا۔ ماسا نہیں فنا تھی خوف کھادا، جانے رب نہ شوق بقا رکھیا۔ ایسی 1333 سن ہجری، دشت ہست وچ امر لیا رکھیا۔ 1372 ہن سن ہجری، ڈھیر دل پرچا پرچا رکھیا۔ جس پالیا اپنی گود اندر، بستر اوس دی گور وچ جا رکھیا۔ الوداع ویلے دھو دھو نال ہنجوں، قدمیں سیس جھکا جھکا رکھیا۔ اپنی ماں دا ایہہ فرمان مینوں، ہویا سال جس دل تڑپا رکھیا۔ بچہ سخی حسین دا واقعہ لکھ، جیہدا نام آقا مصطفیٰ رکھیا۔ جس دا نام سن کے پتھر موم ہوندے، جس نے نیزے تے سیس چڑھا رکھیا۔ ویکھ دور منزل سینہ چور ہویا، قلبی سوز نے ساز بدلا رکھیا۔ پا کے قفس افکار صیاد فطرت، کربلا وچ مینوں لجا رکھیا۔ کدی ندی فرات دیاں کدھیاں تے، کدی خیمیاں کول ٹکا رکھیا۔ کدی شہر مدینے دے وچ جا کے، دامن روضے دے پیش وچھا رکھیا۔ کدی کوفے وچ، کدی شام اندر، سینہ سوزاں جلا جلا رکھیا۔ کدی ذوالجناح دیاں وچ قدماں، کدی زین دے نال لٹکا رکھیا۔ بھئی اوہدی زندگی اے جیہنوں گود اندر حضرت فاطمۃ الزہرا رکھیا۔ ہویا کربلا وچ شہید جس نوں، ختم الانبیاء کالجے لا رکھیا۔ نور العین حسین حسین سید، ودھ پھلاں تھی خیر النساء رکھیا۔ پئی رہی لاش بے کفن غبار اندر، جیہدا جھولا جبریل جھلا رکھیا۔ دلا رو دشت سرگزشت اندر، کٹک جھل کے کی اٹکا رکھیا۔ سبط نبی شبیر شہید اعظم، ایہہ خطاب واحد کبریا رکھیا۔ گوشۂ جگر بتول وچ خاک مل کے، کر کے خاک نوں خاک شفا رکھیا۔ زندہ باد ناموس اسلام تائیں، ابن تاجدار ہل عطا رکھیا۔ بادشاہ دا واقعہ بادشاہی، سر تے کوہ رضا اٹھا رکھیا۔ دوجی وار کتاب ترمیم ہوئی، سر تے سایہ ہادی پیشوا رکھیا۔ ایس شاہی شاہکار دا نام دائم، وڈا شاہنامہ کربلا رکھیا۔ رباعی۔ آسمانی صحیفیاں وچ جیوں کر پائی شان قرآن شریف وکھری، ایویں روئے زمین دے ساکناں تھیں اہل بیت دی صفت توصیف وکھری۔ سطر سطر گویا خون آشام خنجر، تابع قافیہ برق ردیف وکھری۔ تیریاں سب تصنیفاں دے وچ دائم، زندہ باد سرخ تصنیف وکھری۔ رباعی۔ شاہد رب جیوں کر کربلا اندر خونی مینہ شہادت دا وسیا اے۔ صبر حوصلہ ویکھ کے عاشقاں دا، صبر حوصلہ جگت تھیں نسیا اے۔ نبی، علی تے زہرا دا پھل نوری چڑھ کے نیزے دی نوک تے ہسیا اے۔ حقی گل دائم حق دے راہیاں نوں، سدھا رستہ حسین نے دسیا اے۔ رباعی۔ میرا قلم تے میرے خیال رنے، میرے فکر غریب فقیر رنے۔ 40 ورھیں مل یوسف نوں مصر اندر، سنیا ڈھیر کنعان دے پیر رنے۔ پر انج کوئی دکھی نوں مل کے نہیں دکھی رنا، لگ کے اصغر دے گلے جیوں تیر رنے۔ امبر دھرت نوں روندیاں ویکھ دائم، قسم رب دی نہیں پیر شبیر رنے۔ شہیداں دی شان۔ سوکھی نہیں شہیداں دی ریس کرنی، سودے سراں تھیں پار شہیدیاں دے۔ رحمت رب دی عاشقاں غازیاں تے، دوروں آئی لعنت حصے یزیدیاں دے۔ سون والیا زری دے بسترے تے، سر تیغ نے تاج رشیدیاں دے۔ توں وی پیر بنیوں سبز طوطیا او، لمے جال کھلار مریدیاں دے۔ کیوں پیر دا نام بدنام کرنا اے، لکھ لکھ تعویذ پلیدیاں دے۔ کدی پچھے نی بھا میدان وڑ کے، جنساں سراں دے تول خریدیاں دے۔ جیہڑیاں لذتاں لئی توں چلے وڑیوں، پتے لگ جاسن انہاں جیدیاں دے۔ دائم پار جہاز حسینیاں دے، بیڑے رڑھے تے غرق یزیدیاں دے۔ بنائے اسلام۔ خبرے گل کی اے قلم تڑپ ڈگی، پئی طبع دم دم پریشان ہوندی۔ فکر شعر دا اسپ پکار اٹھیا، میتھوں نہیں ایہہ گٹھڑی چان ہوندی۔ کربلا دے آتشیں ویکھ شعلے، رکھن وچ وجود نہ جان ہوندی۔ اوتھے ڈیرا سرکار حسین دا اے، جتھے کسے توں جھات نہ پان ہوندی۔ بسمل جان باجھوں داستان خونی، جانے رب نہ کدی بیان ہوندی۔ جے نہ ہستی رسول دے دوہترے دی، کربلا میدان قربان ہوندی۔ نہ ایمان ہوندا، نہ قرآن ہوندا، نہ ایہہ دین اسلام دی شان ہوندی۔ نہ شریعت طریقت نماز روزہ، نہ اج مسجداں وچ اذان ہوندی۔ جے نہ وسدا مینہ شہادتاں دا، کائنات ملت بیابان ہوندی۔ نہ کوئی دلاں وچ جذبہ جہاد ہوندا، نہ مجاہداں دی عزت آن ہوندی۔ محض صدقہ حسین دے صدقیاں دا، نہیں تے بستی دی بستی ویران ہوندی۔ جے نہ مشکل کشا دا لال ہوندا، کوئی مشکل نہ دائم آسان ہوندی۔ جوش طبع۔ کراں نگاہ تے فلک دیاں کرسیاں تھیں، تارے اتر سلامیاں کرن کیوں نہ۔ خیر باد بہشت نوں آکھ حوراں، مجرا میری سرکار دا بھرن کیوں نہ۔ سکھ چین دیاں نیندراں ڈوب کے تے نین خون دی ندی وچ ترن کیوں نہ۔ تیغ سوز حسین دی کرن ننگی، پتھر دل موتوں پیش مرن کیوں نہ۔ فاضل فلسفی منطقی کھا حیرت، عقل ہوش دیاں بازیاں ہرن کیوں نہ۔ والی تختاں دے تاج اتار چمن، سگے کوئے حضور دے چرن کیوں نہ۔ خوشبو طبع دے نافیوں پاک املے، ہون ختن تاتارے دے ہرن کیوں نہ۔ جد کہ آپ لٹکان سردار دائم، سر وارن سرداراں نوں سرن کیوں نہ۔ ملنگ مست۔ او شمع جو نور حضور دے تھیں، کیویں کہواں کہ اوہدا پتنگ آں میں۔ رنگ رنگ دے رنگ ہزار ہوون، اوہدے رنگ باجھوں بدرنگ آں میں۔ ساڑاں چنگ تے جل ترنگ بربط، بیٹھا چھیڑ کے لہو ترنگ آں میں۔ سر بکف مجاہدو جانبازو، اٹھو حق تے باطل دی جنگ آں میں۔ کر پرواز میدان ول چلیا ہاں، لعبت باز محفل کولوں تنگ آں میں۔ میرا رون کرلان جہان سنسی، سنگوں وچھڑی ہوئی کلنگ آں میں۔ مولا علی جوان دے آسرے تے ٹریا ننگ نہنگ ملنگ ہاں میں۔ باجھوں نظرِ حضور پر نور دائم، گویا گور دے وچ کرنگ آں میں۔ عترتی کتاب اللہ۔ آ جا پنجتن دے پاک دربار اندر، عمر وانگ جے عمر سوارنی آں۔ ایسا کدی نہ کوئی ملاح ملسی، بیڑی ڈبی جے بیلیا تارنی آں۔ زندہ چھوڑ جے مردیاں مگر لگوں، بازی زندگی دی مورکھ مارنی آں۔ ایس راہ بن ہور کراہ راہی، جیکر حق دی بات چتارنی آں۔ اللہ نبی دے حکم دی شمع اتے، جیکر جند پروانیاں وارنی آں۔ عترتی کتاب اللہ دا پکڑ دامن، جے بقا فصیل اسارنی آں۔ اہلِ بیت قرآن دا ہو خادم، جیکر عشق نماز گزارنی آں۔ دائم بول بلا دا بول مونہوں، سر جائے زبان نہ ہارنی آں۔ نالۂ آتش فشاں۔ لانبو بھڑکدے رہن گے وچ دنیا، دیواں کاغذیں پلٹ انگاریاں نوں۔ پھوک مار کے برقے تپاں کرساں، چرخ تیرے کافوری شراریاں نوں۔ بلکہ برقے تپاں وی کھا لرزہ، پئی ویکھسے گی دنے تاریاں نوں۔ مولا عرش معلیٰ تے رکھدا اے، خنجر تلے نماز گزاریاں نوں۔ نقشہ کربلا ویکھ پنجاب والے، بھل جان گے قصیاں ساریاں نوں۔ مصر نجد بھنبھور تے ارمن کھیوا، کیچم جھنگ گجرات ہزاریاں نوں۔ مے پین والے خونِ جگر پیسن، ویکھ لہو دے لال پھواریاں نوں۔ بھر بھر دین گے آقا حسین ساقی، عاشق پان گے دید نظاریاں نوں۔ پارا پارا ہو اڈ پہاڑ جاون، ویکھ فاطمہ دے جگر پاریاں نوں۔ حرمت 10ویں محرم دی عین حاصل ہوئی قرآن دے 30 سپاریاں نوں۔ تارے جھڑے دھرتی ویکھ خاک اندر، نبی علی دے نور ستاریاں نوں۔ دائم چل درود سلام پڑھدا، اہلِ بیت دے پاک دواریاں نوں۔